إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ساڈے وچ کیڑا اے کمال رکھیا ساڈے وچ کوئی نہیں کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا ساڈے وچ کیڑا اے کمال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا سارے عہدے داری اتے انج رکھیے سارے عہدے داری اتے انج رکھیے جویں نبی پاک دے بلال رکھیا جویں نبی پاک دے بلال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا جیڑا سب کچھ اودے دین اتوں مار دیندا اے جیڑا سب کچھ اودے دین اتوں مار دیندا اے انہوں رب کدے نہیں کنگال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا روندے رہے امت لئی رب اگیوں روندے رہے امت لئی رب اگیوں کنا ساڈا سونے نے خیال رکھیا کنا ساڈا آقا نے خیال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا اور نبی ولی رب کولوں منگ دے رہے نبی ولی رب کولوں منگ دے رہے غیر اگے کدے نہیں سوال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرن دے بعد اپنے ان تمام احباب دا شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد دی انتظامیہ معاملین منتظمین احباب جماعت تسی جننے احباب سردی دی شدت دے باوجود اللہ دے کاری تشریف فرما ہو اللہ تواڈا ساریاں دا آنا قبول فرمائے حضرات جی وقار قرآن پاک ایسی بابرکت کتاب ہے
کہ جیڑی چیز دا بھی تعلق اللہ دے قرآن نال اللہ دی اس کتاب نال جڑ جائے اللہ انہوں عزت عطا کر دے. میں عرض کیتا ہے صرف انسان نہیں، جس چیز دا بھی تعلق اللہ دے قرآن نال جڑ جائے اللہ انہوں عزت دے دے. تسی بازاراں چل کے آئے ہو، بہت سارے کاغذ تسی ویکھے ہون گے جڑے پیراں تھلے آ رہے سن، کئی ندی نالیاں بہ گئے، کئی ہواویں چڑ رہے ہون گے. وہ بھی کاغذ ہی ہے نا جڑا قرآن پاک دا ورق بنا دیتا جاتا ہے. وہ زمین تے گریا بھی ہوئے نا تے سادے تو سادہ بندہ بھی انہوں چک کے چوم کے بلند جگہ تے رکھ دا ہے. کیوں؟ یہ کاغذ عام نہیں، ان دا تعلق اللہ دے قرآن. اللہ تے اس کاغذ نو بھی عزت دین دے رہے جن دا تعلق قرآن نال ہوئے. تے حافظ قرآن دا کڈا اونچا شان ہوئے. لکڑیاں دنیا تے کنیاں نے، کئی فرنیچر بنان دے کام آئیاں، کئی دروازے الماریاں بنان دے کام آئیاں، کئی جلان دے کام آئیاں. وہ بھی لکڑی ہے نا جدی قرآن پاک بھی ریل بنا دیتی جاتی. ہر بندہ ہی ہوتا احترام کرتا، او دی بے ادبی نہیں لوگ کر دے. ریل نو بھی سنبھال کے رکھ دے. ہے لکڑی ہے مگر ان دا تعلق اللہ دے قرآن نال. اللہ تے لکڑ نو بھی عزت دے دے نے جو دا تعلق قرآن نال ہوئے. تے اسی تے پھر بھی اشرف المخلوقات. کپڑے دنیا تے کنے نے، کئی لباس بنان دے کام آئے، کئی پردے بنان دے کام آئے، کئی میت دا کفن بنان دے کام آئے. وہ بھی کپڑا ہی ہے نا جڑا قرآن پاک دا غلاف بن جاندا ہے. ہر بندہ انہاں احترام کردا ہے چونکہ عام کپڑا نہیں، ان دا تعلق اللہ دے قرآن نال. اللہ اس کپڑے نوں عزت دیندے جدا تعلق اللہ دے قرآن نال ہوئے. تے تسی اندازہ کرو اگر ساڈا تعلق اللہ دے قرآن نال جڑ جائے گا تے اللہ سانوں کنیاں عزتاں عطا کرے. اج زمانے اندر ساڈی ذلت دا، ساڈیاں پریشانیاں اور دکھاں دا مین سبب بھی یہ ہے کہ اسی اللہ دے قرآن تو دور ہو گئے. قرآن پڑھ دے ہی نہیں، قرآن دے قریب آندے ہی نہیں. کیفیت یہ بن چکی ہے. وہ ایک گھر دے اندر ایک مہمان آیا، عید دے دن قریب سن. وہ جان لگا ایک بچی نو 500 روپیہ دے کے گیا، بیٹا میں دوبارہ شاید عید تے نہ آ سکا، چل میری طرفوں آج عید دی رکھ دے. وہ بچی تانوں پتہ بچیاں نو پھر عید دی بڑی پسند ہوندی. اونے وہ 500 روپیہ سنبھالیا بھی لو جی چاچو مینوں عید دی دے گئے. وہ غور و فکر کرن لگے بھی کتھے رکھاں بھی محفوظ رہن گے میں تاکہ عید والے دن استعمال کراں. وہ گھر دا ویکھ رہی ہے، الماریاں ویکھ رہی ہے، ساریاں چیزاں ویکھ رہی ہے. انہیں کی کیتا بھی الماری دے وچوں قرآن پاک نکالیا، او دے غلاف کھولے، قرآن پاک دے اندر انہیں 500 روپیہ رکھیا، وہ تو بند کر. باپ نے دیکھا، انہیں کہا بیٹا کی کر رہی ہے؟ انہیں کہا بابا میں دسنا نہیں سی لیکن جڑے انکل آئے نا وہ مینوں 500 روپیہ عیدی دے کے گئے. تے کہندے نے بیٹا میں دوبارہ شاید نہ آواں تے میری طرف عیدی رکھ لے. تے بیٹا ٹھیک ہے پھر ایدی کیڑی گل ہے؟ پھر ایتھے کی کر رہی سی؟ میں بیٹا بابا میں دے چھپا رہی سی پیسے. تے بیٹا تو مینوں پھڑا دے، اپنی مما نوں دے دے، گھر کتے اور جگہ تے رکھ. انہیں کہا مینوں خطرہ سی تسی استعمال کر لو تے اور کسی جگہ تے رکھ دے. انہیں کہا بابا میں بڑی توجہ کیتی ہے، پھر میں اس نتیجے تے پہنچیاں کہ جتھے بھی رکھے چکے جانے اس کتاب دے اندر رکھنیاں، چونکہ اے او کتاب ہے جنوں کدی کسی کھولے ہی نہیں، جدوں کدی کسی کھولے ہی نہیں، پڑھے ہی نہیں، نہ کو کھولے گا نہ میرے کو پیسے چکے گا. ساڈے گھراں دے حالات اے نے، 7 غلافاں دے اندر قرآن پاک نوں اسی لپیٹ کے رکھیا ہویا ہے، سالاں سال اسی کھول دے ہی. پھر برکتاں کتھوں آن؟ تسکین اور راحت کس طرح سانوں ملے؟ بھائیو قرآن پاک دے قریب آؤ. سانوں معذرت دے نال قرآن پاک ادوں یاد آندا ہے جدوں کسی دلہن دے سر تو گزارنا. کل پرسوں فیس بک چلاندے ایک ویڈیو سامنے آئی، شاید کوئی پاکستان دی کوئی نامور اداکارہ دی نکاح دے موقع دی. تانوں پتہ ہے پھر وہ جڑا ہے ہی اداکار ہے وہ شادی تے تکی کچھ ہویا ہویا، انہوں بھی جدوں لے جایا جا رہا ہے
وہ دے سر تے بھی قرآن پاک رکھا ہے، جنہیں ساری زندگی بنائی ڈرامے، جنہیں ساری زندگی فلموں دے اندر کام کیتا ہے. اسی سمجھنے ہاں بھی بس ٹھیک ہے دلہن دے سر تو قرآن پاک گزارو جی، بس جی برکت دا سامان ہے جی، قرآن گواہ بنا دیتا ہے. تے اللہ دے بندو رات جڑے تسی کنجر نچائے نا ادوں قرآن پاک کیتے سی؟ جدوں شریعت دیاں ٹچیاں اڑا کے رکھ دیتیاں تسی اپنے اس فنکشن تے ادوں قرآن تانوں یاد ہی نہیں آیا. دلہن دے سر تو گزاریا جا رہا ہے، طویل لکھے جا رہے ہیں، پرے پنچایت آ گئی مسئلہ بن گیا تے رکھو جی قرآن پاک تے ہاتھ تے دیو قسم. اسی قرآن پاک نو انہاں کماں واسطے رکھ لے. قرآن انہاں کماں واسطے نہیں آیا، قرآن ساڈی رشد و ہدایت واسطے آیا. قرآن ساڈی دنیا اور آخرت دی کامیابی دا سامان بن کے آیا. لہذا قرآن پاک دے قریب آؤ، قرآن نال پکی یاری لاؤ، قرآن پاک نال دوستی کرو، قرآن پاک نال اپنا تعلق مضبوط کرو. آج دی اس نشست کے اندر میں جو موضوع تواڈے سامنے عرض کرنا چاہنا او دا عنوان ہے تعلق بالقرآن کے فوائد. جیڑا بندہ اللہ دے قرآن نال تعلق جوڑدا ہے، یاری لاندا ہے، دوستی کردا ہے، قرآن نال محبت کردا ہے، اونوں فائدہ کی حاصل ہوئے گا. انسان لالچی ہے، بندہ کہندا ہے بھی میں ادوں محنت کراں جدوں مینوں پتہ لگے بھی مینوں فائدہ کی لبے گا. پھر بندہ محنت کردا ہے، انویسٹ کردا ہے، جدوں فائدہ سندا ہے. میں تانوں اج فائدہ دسنا ہے قرآن پاک نال تعلق جوڑن دا، تانوں فائدہ کی ہوئے. آؤ ذرا توجہ فرماؤ. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے. اللہ رب العالمین فرما دینے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ فرما دے نے ان ھذا القرآن، فرمایا بے شک اے جڑا قرآن پاک ہے، اے جڑا کلام حمید ہے، اے جڑا اللہ دا قرآن ہے. اللہ فرما دے نے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم، اے قرآن قومانو رائے ہدایت وال بلاندا ہے، صراط مستقیم وال بلاندا ہے، کامیابی دے رستے وال بلاندا ہے. وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ، اور قرآن پاک مومنین واسطے بشارتاں بیان کردا ہے، خوشخبریاں بیان کردا ہے. کیڑے مومناں واسطے؟ الذین یعملون الصالحات، جڑے لوگ ایمان والے نے پھر عمل والی زندگی گزار دینے، ایمان بھی لے آئے، قرآن پاک دے احکامات تے عمل بھی کیتا، ایمان بھی لے آئے، قرآن پاک دے حقوق دی پاسداری بھی کیتی ہے. ایسے لوگاں واسطے قرآن بشارت بیان کردا ہے، خوشخبری بیان کردا ہے. فیصلہ بادیو، قرآن اللہ دا کلام ہے، یعنی اللہ خوشخبری بیان کر رہے نے. خوشخبری کس باب دیئے؟ اللہ فرما دینے ان لہم اجرا کبیرا. مولا کریم فرما دینے اللہ رب العالمین نے قرآن والے واسطے بڑا بڑا اجر تیار کیتا ہے، بہت بڑا اجر تیار کیتا ہے، اجر کبیر اللہ نے تیار کیتا ہے. فیصلہ بادیو، اسماعیل ہومز دے رہن والے، گرد و نواز آن والے میرے مسلمان بھائیو توجہ کرے آجے، غور کرے آجے. نبی پاک علیہ السلام دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا.
جملہ سمجھن والا ہے ان لہم اجرا کبیرا فرمایا بے شک اسی انہاں واسطے بڑا بڑا اجر تیار کیتا ہے قرآن والیاں واسطے حضرات محترم اے اللہ تعالی آفر بیان کر دے پہنے مومنین واسطے ویکھو نا میں تواڈے سامنے کی آفر رکھا تے میں یقیناً اپنے قد کاٹ دے مطابق گل کراں گا قاری صاحب تواڈے سامنے کی آفر بیان کرن اے اپنی حیثیت دے مطابق کرن گے کوئی کمپنی کوئی ادارہ کوئی شخص آفر دیندا ہے اپنی حیثیت دے مطابق گل کردا ہے اے جڑی آفر ہے پتہ کنے دتی ہے اللہ اکبر اللہ سب سے بڑا ہے او جڑا ساریاں تو بڑا رب ہے اللہ تعالی آفر دے رہے نے اللہ رب العالمین فرما دے رہے ان لہم اجرا کبیرا حضرات محترم اسی اپنی حیثیت دی گل کرنے ہاں اللہ اپنی شان دے لائق گل کر دے نے ہن جملے تے غور کرو او اجر کڈا بڑا اجر ہوئے گا جنوں اللہ بھی بڑا اجر کہہ رہے نے یعنی اسی اپنی حیثیت کی گل کرنا اللہ اپنی شان دے لائق گل کر دے تے اللہ سب سے بڑا ہے اللہ تعالیٰ جس اجر کو کہہ رہے ہیں میں بڑا اجر دینا ہے وہ کتنا بڑا اجر ہوئے ساڑھے تے وہم و گمان اچھ بھی نہیں ساڑھیاں تے عقلیں ہی ختم ہو جانو تھے اللہ تعالیٰ اتنا بڑا اجر عطا کرنگے اونا لوگانو جڑے قرآن پاک نال دوستی کر دینے جڑے قرآن پاک نال تعلق قائم کر لیں دینے لہذا تعلق جوڑو قرآن پاک دینال کدی قرآن پاک نال ساڑھی ایمی جاری ہوندی سی کہ ماما بچیاں نو لورییں قرآن پاک دیاں ایتا دیاں دیا کر دیاں سن آج بچہ روے تے موبائل تے گانے لا کے رکھ دیتے جان دینے کدی مسلمان دی پہچانی قرآن پاک دی تلاوت ہویا کر دی سی اے تاڑے جڑے علاقے نے جدو پاکستان نہیں سی بنیا بزرگانو پوچھ لو حضرات محترم انہا ساڑے محلیاں دے اندر شہران دیابلان دے اندر حضرات محترم سکھ بھی ریا کر دے ہندو بھی ریا کر دے دیگر مذاہب دے لوگ بھی رہندے سن تے باہمی مسلمانہ دے نال اچھے تعلقات سن لوگاں دے تے جدو فجر وقت لوگ اپنے کماں کاجانوں نکل دے تے کار دے کولوں گزر ہونا اندر اماں جی بیٹھ کے قرآن پڑھ دیاں پیاں نے بابا جی بیٹھ کے قرآن پاک دی تلاوت کر رہے نے لوگاں نے رک رک کے قرآن پاک دی تلاوت سننی اور بے ساختہ کہنا لوگو اے کار ایمان والیاں دا کار جے اے کار مسلمانہ دا کار جے اے کار قرآن پاک والیاں دا کار جے مگر آج تے بڑی معذرت دے نال آج بھی کئیاں محلے اندر دیگر مذاہب دے لوگاں دے کار موجود نے سکھاں عیسائیاں دے کار مگر افسوس دی بات تے اوتر بھی مجرہی ہوندے نے ادھر بھی مجرہی ہوندے نے اوتھے بھی ڈرامے ایتھے بھی ڈرامے اوتھے بھی موسیقی ایتھے بھی موسیقی اوتھے بھی فلماں ایتھے بھی فلماں پھر میرے دسو برکتاں کتھوں آن گیاں رحمتاں کتھوں آن گیاں اللہ فرما دے نے ان لہم اجرا کبیرا جنہ قرآن نال یاری لا لئی قرآن نال تعلق جوڑیا اللہ نے اونا واسطے بڑا بڑا اجر تیار کیتا ہے لہذا قرآن پاک نال دوستی کرنے والے بن جو اللہ دے قرآن نال پیار کر اللہ دے قرآن نال پیار کر محشر دے وچ کم جسے آنا تینوں جنت وچ لے جانا محشر دے وچ کم جسے آنا تینوں جنت وچ لے جانا ہے کامل ایمان ایمان نال پیار کر ایمان نال پیار کر جس نے لائی اس نال یاری
بولے اجاسی حافظ و قاری بولے اجاسی حافظ و قاری اونچا ہو سینہ میں نام دنیا کرسی یار سلامی اونچا ہو سینہ میں نام دنیا کرسی یار سلامی ملسی ایسی شان قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر قرآن نال پیار کر پیارے نبی تے جو ہویا نازل جگ دی ہدایت واسطے کامل جگ دی ہدایت واسطے کامل اس دے وچ انمول خزانے دستے خود محبوب خدا نے اس دے وچ انمول خزانے دستے خود محبوب خدا نے پڑھ سورت رحمان پڑھ سورت رحمان رحمان نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر قرآن نال پیار کر اج دا مسلمان اس تو دورے تائیوں دنیا تے مجبورے تائیوں دنیا تے مجبورے جد تئی رہے اسی اس دے تابے بن دے رہے گھر جاتے فاتح جد تئی رہے اسی اس دے تابے بن دے رہے گھر جاتے فاتح حق دا کر اعلان قرآن نال پیار کر قرآن نال پیار کر قرآن پاک نال تعلق جوڑو گے تے پتہ ہے تانوں ثمرات کی حاصل ہون گے اور پہلا فائدہ سنیا جی تعلق بالقرآن کے فوائد حضرات محترم پہلا فائدہ ہوئے گا میرے محترم بھائیو ہر بندہ چاہتا ہے کہ میری زندگی اندر سکون آ جائے چین آ جائے راحت آ جائے کیونکہ ساڈے کول سب کچھ موجود ہے ساڈی زندگی اندر قرار موجود نہیں ساڈے دل اندر سکون موجود نہیں بندے سکون دے متلاشی نے بندے راحت اور چین دے متلاشی نے بندے کہندے نے مولانا اللہ نے سب کچھ عطا کیتا ہے پر پتہ نہیں کی گل ہے بے چینیاں ختم نہیں ہوندیاں بے قراریاں ختم نہیں ہوندیاں ٹینشن کوئی نجات نہیں ملتی میرے محترم بھائیو پتہ ہے ٹینشن کیوں آئیاں نے ساڈی زندگی اندر کیونکہ اسی مائنڈ غلط بنا بیٹھے ہاں اسی ذہن ہی غلط بنا لے آئے ساڈا ذہن بن گیا کہ جنی دولت زیادہ کما لواں گے اتنا سکون بھی زیادہ ہوئے گا جنی شہرت زیادہ ہوئے گی اتنا سکون زیادہ ہوئے گا جنی چودر ساڈے کول وڈی ہوئے گی اتنا ہی سانو سکون زیادہ ہوئے گا نہ بھائی غلط فیصلہ کر بیٹھے ہاں دولتاں دے نال سکون نہیں لبیا کردا شہرتاں دے نال سکون نہیں لبیا کردا اگر دولت دے اندر سکون ہوندا فیصلہ بادیو تے مینوں ایمانداری نال دسو قارون جڑا کافر گزریا ہے کتنی دولت اللہ نے عطا کیتی سی او دے خزانیاں دیاں چابیاں وی اونٹاں دیاں جماعتاں لے کے جایا کردیاں سن سکون لبیا نہیں لبیا حضرات محترم خزانیاں سمیت اللہ نے زندگی زمین اندر درسا دیتا ہے اس بندے نو سکون انہاں چیزاں دے اندر نہیں ہے اللہ اکبر اگر چوتر دے اندر سکون ہوندا تے نمرود دے سر وچ کدی جُتیاں پہنیاں سن کدی نہیں سی پہنیاں اگر انہاں بادشاہیاں دے اندر سکون ہوندا فرعون نو غوطے دے کے پانی اندر ماریا جانا سی نہیں سی ماریا جانا سکون انہاں چیزاں دے اندر ہے ہی نہیں پھر سکون کے چیز اندر ہے اللہ فرما دے نے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب اللہ فرما دے نے لوگوں
اہل ایمان نو جدوں بھی سکون دی لوڑ ہوندی ہے وہ اللہ دا ذکر کردے نے الا بذکر اللہ تطمئن القلوب فرمایا حقیقت دے اندر سچی گل دے وے اللہ دے ذکر دے اندر ہی دلاں دا سکون ہے دلاں دا قرار ہے ہی اللہ دے ذکر اندر لہذا اللہ دا ذکر کریا کر تے اللہ دا ذکر پتہ ہے کس چیز دا نام ہے اللہ فرماندے نے انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون قرآن پاک اللہ دا ذکر ہے تے فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر والا ذکر اللہ اکبر اللہ اکبر ذات محترم قرآن بھی اللہ کا ذکر ہے تے نماز بھی اللہ کا ذکر ہے قرآن پڑھیا کر تیرے دل نو سکون لبے گا نماز پڑھیا کر تیرے دل نو قرار آ جائے گا چھاٹے نوجوانوں نو تھوڑی ہی ٹینشن آ جائے شراب پین لگ پیندے نے یار شراب کو پینا ہے اگے سکون لب جاندا ہے بڑا عجیب بندہ ہے نبی پاک دے دل نو سکون دی لوڑ ہوندی سی حضور 2 رکعت نماز پڑھیا کردے سن قرآن پاک دی تلاوت کریا کردے سن چنگا امتی ہے اللہ دے نبی دے دل نو قرار نماز نال ملدا ہے قرآن نال ملدا ہے تے تیرے دل نو قرار شراباں نال ملدا ہے تیرے دل نو سکون جناب دنیا دیاں چیزاں نال ملدا ہے نہیں میرے بھائی سکون چاہیے تے اللہ دا ذکر کریا کر اللہ دے ذکر دے اندر قرار ہے اللہ دے ذکر اندر سکون ہے میں مختلف لوگوں نے ملتے رہنے ہیں نا کروڑا پتی لوگوں نے ملاقاتاں ہوندیاں نے تو وہ بعض دفعہ کہندے نے بھی قاری صاحب دعا کرو یار ٹینشن بڑی تے میں مزاح دے طور تے کہہ لینا بھی حاجی صاحب تسی بھی پریشان ہو پھر ساڈا تا کھ بھی نہیں رہا بھی تسی بھی پریشان ہو ملنا فیکٹریاں دے مالک ہو تے تسی بھی ٹینشن ہے جت کو ہس کے کہندے نے قاری صاحب کو ملنا فیکٹریاں بنان نال سکون تھوڑی لبدا سکون نہیں دولتاں شہرتاں اندر انہاں چودھرے سکون نہیں عمران خان کو پوچھو سکون ہے نواز شریف کو پوچھ لو بھی کوئی نہیں سکون ہے زرداری کو پوچھ لو ملک دا صدر ہے اپنی پسندہ کھانا بھی نہیں کھا سکتا میں نے ایک بندے نے دسے ایک مجلس کے اندر زرداری صاحب نے کھانا کھاتا ہے تو وہ صرف ابلیاں سبزیاں دے علاوہ کچھ کھا ہی نہیں سکتا تو اللہ کا شکر ادا کرو کہ اللہ تعالیٰ نے تمہیں صحت دی نعمت نال نوازیا جو مرضی کھا لیندے ہو جتھے مرضی بہ جاندے انہاں چیزاں دے اندر سکون نہیں ہے سکون اللہ دے ذکر اندر ہے فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب دلاں دا سکون اللہ دے ذکر اندر ہے اللہ دے ذکر اندر حضرات محترم توجہ کریا جے غور کریا جے میرے مسلمان بھائیو انڈیا دا ایک اداکار ہے بہت مشہور ہونا دا اداکار ہے نچن ٹپن والا بندہ ہے بھی بتاں دا پجاری اللہ اکبر او اپنے انٹرویو دے اندر دسدا ہے آندا چند سال پہلے مینوں ایک بیماری لگ گئی کی ہویا آندا میرے دل نو سکون نہیں سی آندا بے قراری نہیں سی ختم ہوندی ٹینشن نہیں سی جاندی شہرت بھی ہے دولت بھی ہے پر سکون کوئی نہیں آندا میں علاج دی غرض نال امریکہ بھی گیا میں کینیڈا بھی گیا بڑے کروڑاں روپے لائے مگر میرے دل نو کوئی سکون نہ آیا میں مایوس ہو کے واپس آ گیا اپنے ملک دے اندر آندا میں کسی فنکشن تے گیا میری ایک مسلمان ڈاکٹر نال ملاقات ہوئی تے میں پوچھیا ڈاکٹر جی تسی بھی تے دل دے ماہر ڈاکٹر ہو سپیشلسٹ ڈاکٹر ہو تسی بھی مینوں کچھ دسو نا میں بڑے چکر لایا دوسرے ملکاں دے تے ڈاکٹر کہن لگا مسئلہ کی ہے آندا میں جدوں اپنا مسئلہ دسیا نا تے ڈاکٹر بندہ ایمان والا او کہن لگا بھائی جان تہاڈا علاج بہترین میرے کول ہے بڑا ہی جامع نسخہ میرے کول ہے بھی مفت والا روپیہ ایک بھی نہیں لگنا تے تینوں سکون بھی لب جانا ہے مگر میں جڑا نسخہ دینا ہے مینوں لگدا ہے تو اپنانا ہی کوئی نہیں اونے کہ کی کردے پیو میں کروڑاں روپے لا آیا وا ملکاں دے چکر لا آیا وا تے مفت والا میں نسخہ کیوں نہیں استعمال کراں گا دسو کی کرنا ہے تے ڈاکٹر نے اس اداکار نو قرآن پاک تحفے اندر دیتا فرمایا قرآن پاک رب دا کلام ہے اللہ دا ذکر ہے جا لے جا پابندی دے نال دی تلاوت کر روزانہ کم از کم ایک رکوع دی تلاوت کریا کر پاڑی نو 15-20 دن پھر مینوں دس تیری کی کیفیت ہے آندا میں علاج دے طور تے لے کے اس کتاب نو
میں پڑھن لگ گیا وا تلاوت کرن لگ گیا وا روٹین نال پڑھن لگ گیا وا آندا 15-20 دن گزر جان دے بعد جڑا سکون امریکہ اور کینیڈا دے ڈاکٹراں دے ذریعے نہیں لبیا کروڑاں روپے نہ کہ نہیں لبیا او سکون لبیا تے مینوں رب دا قرآن پڑھن نال لبیا اے میرے دل نو تسکین لب گئی قرار مل گیا اللہ اکبر سچ کیا اللہ تعالی نے فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب دلاں دا سکون ہے ہی اللہ دے ذکر اندر دلاں دا قرار ہے ہی اللہ دے ذکر اندر ایتھے ایک گل سوچن سمجھن والی ہے یار ایک بندہ ہے بھی اداکار نچن ٹپن والا بے حیا بندہ ہے اور پھر ہے بھی بتاں دا پجاری اونوں سکون لب گیا ہے پھر سانو سکون کیوں نہیں ملتا پھر ساڈی زندگی اندر قرار کیوں نہیں ہے پتہ کیوں نہیں ہے اونے ڈیلی روٹین نال قرآن پاک دی تلاوت کیتی ہے اسی قرآن پاک دی تلاوت کردے ہی کوئی نہیں اونے روٹین نال قرآن پاک پڑھیا ہے اسی قرآن پاک نو سالہ سال کھولدے ہی کوئی نہیں پھر سکون کتھوں لبنا ہے سکون چاہیے پھر اللہ دا ذکر کریا کر ذکر اللہ لا بڑا نرالا ذکر اللہ لا بڑا نرالا ٹوٹے دلانوں جوڑن والا ٹوٹے دلانوں جوڑن والا تو ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول بندیا بڑے بڑے تھے ڈیرا پا گئے وچ قبراں دے ڈیرا لا گئے کر کے نے بستر گول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ فرماتے نے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب دلاں دا سکون اللہ دے ذکر اندر پہلا پیدا ہوئے گا تو ہٹے دلاں نو سکون لب جائے گا زندگی اندر قرار آ جائے گا ٹینشن ختم ہو جان گیاں اگر تسی قرآن پاک نال تعلق مضبوط کر لو گے دوسرا فائدہ کی ہوئے گا آج میرے معاشرے اندر بیماریاں بڑیاں عام ہو گئیاں نے ایسی ایسیاں بیماریاں اے میرے بزرگاں نو پوچھ کے ویکھو نا حضرات محترم اے بیماریاں جڑیاں آج عام ہوئیاں نے ساڈے بزرگاں بچپنے چندا کدی نام ہی نہیں سی سنیا اللہ اکبر ہائپرٹائٹس دی بیماری شوگر دی بیماری بلڈ پریشر دی بیماری ٹی بی دی بیماری اللہ معاف کرے بلڈ کینسر دی بیماری ساڈے وڈیاں انہاں بیماریاں دا کدی نام ہی نہیں سی سنیا او تعجب اندر آ جاندے نے اے مینوں اے بھی بیماری لگ گئی میں تے کدی نام ہی نہیں سی سنیا اللہ معاف کرے ایک ایک بندہ 10 بیماریاں دا جناب گھر بنیا پیا ہے عجیب کیفیت ہو گئی ہے اے 5-6 سال پیچھے جائیے نا اے جڑی کرونا والی بیماری آئی سی اے دا تے سانوں ہی کوئی نہیں سی پتا اسی بھی اے دا نام کدی نہیں سی سنیا مگر انج دی بیماری آئی پوری دنیا دا دیوالیہ کرا گئی پوری دنیا دا لاک ڈاؤن ہو گیا پوری دنیا دی معیشت تباہ ہو گئی اجے تک ملک اپنے پیراں تے نہیں آئے ایسی بیماری آئی دنیا دے اندر کتنے لوگ مرے اور کتنا جناب اللہ گلا ہویا بیماری آ گئی تے میڈیا تے لوگ بیٹھ گئے حضرات محترم انہوں نے کہا اے سکول بھی بند کرو جناب کالجاں دا چھٹیاں کرو مدارس بند کر چھڈو حتیٰ کہ مسجداں دے اندر خطبہ جمعہ تے تھوڑے ہی لوگ آنے چاہیے نے نماز پڑھن واسطے آن تے نمازیاں دے درمیان بھی 2-3 فٹ دا فاصلہ ہونا چاہیے کیوں جی کی بنیا ہے انہیں کہ جی جتھے بندیاں دی بھیڑ ہوندی ہے اوتھے کرونا دا بار ہوندا ہے جتھے بہتے بندے جمع ہوندے نے اوتھے کرونا پھیل جاندا ہے اے اپنیاں طویلاں انہاں لوکاں دیاں اپنیاں طویلاں آ میں تینوں حقیقی سبب دساں انہاں بیماریاں دا سائبال تو آن والا پردیسی تینوں حقیقی سبب دسنا چاہتے ہیں نہ پریشانیاں دا اللہ فرماتے نے ظہر الفساد فی البر والبحر بما کسبت اید الناس
اللہ فرماتے نے میرے بندے خشکی تری تے جو ظلم پھیلے آئے جو دکھا ڈیرا لایا ہے یہ تیری اپنے ہتھاں دی کمائی ہے یہ تیریاں اپنیاں کیتیاں دا نتیجہ ہے اج تو اللہ دے رسول دیاں نافرمانیاں تو بعد آ جا اج تو کمزوریاں تو بعد آ جا اللہ تینوں بیماریاں تو نجات دے چھڈن گے انہاں ٹینشناں تو نجات دے چھڈن گے اوے میرے بھائیو یہ بیماریاں ساڈیاں نافرمانیاں دی وجہ تو عام ہو گئیاں نے لہذا میرے مسلمان بھائیو آج بھی موقع ہے اسی اپنے رب ور رجوع کریے آج بھی موقع ہے اسی اللہ کو استغفار کریے معافیاں مانگ لئیے اللہ نجات دے دین گے حضرات محترم بیماریاں بڑیاں لگ گئیاں نے معاشرے اور جناب میڈیا تے بندے بیٹھے تن مل دے نے اور نویں طرح طریقے دس دے نے لو جی گرم پانی پیو گے تے اینج ہو جائے گا لیمو والا پانی پیو گے تے اینج ہو جائے گا اسی لونگ استعمال کرو اسی لاچی استعمال کرو دیگر چیزاں جناب نسخے دستے نظر آتے نے انہاں نال تہاڈا معاملہ ٹھیک ہو جانا ہے لوکاں دے وی بڑے بڑے نسخے تسی سنے نے اج میں بھی ایک نسخہ لے کے آیا تہاڈے واسطے نسخہ کیمیا اللہ فرماتے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ رب العالمین فرماتے نے لوگوں اسی اہل ایمان واسطے قرآن پاک نو شفا بھی بنایا ہے اور قرآن پاک نو اسی اہل ایمان واسطے اللہ اکبر ذات محترم رحمت بھی بنایا ہے لہذا بھی جی شفا چاہیے نہ بیماریاں تو پھر قرآن پاک نال تعلق جوڑ قرآن پاک نال یاری لا شفاواں لب جان گیاں رحمتاں ہو جان گیاں بات رب دے نال ساڈے لوکاں دا وتیرا بڑا عجیب ہے ایتھے کسے بندے نو کوئی بیماری لگ جائے وہ فیصلہ بات دے سپیشلسٹ ڈاکٹر دے کول جائے گا چیک اپ کرایا اونے 15-20 قسم دے ٹیسٹ کروائے بعد ہاں جی ڈاکٹر جی کی بنیا آندا بھائی تینوں تے بڑی بڑی بیماری لگ گئی ہے ہن کی کرنا پینا ہے آندا دوائیاں لکھ دتیاں نے یہ ہن برابر تینوں کھانیاں پینیاں نے اللہ خیر کرے گا ٹھیک ہے ڈاکٹر جی تے ڈاکٹر کہندا بھائی میری گل سن لے اے دوائیاں دا فائدہ اودوں نہیں اے ہزاراں روپے لان دا فائدہ ادو ہونا ہی جدوں تو پرہیز کرنا ہے ڈاکٹر جی کیڑی چیز تو پرہیز کرنا ہے انہیں ایک لمبی لسٹ بنا دیتی 10 چیزاں لکھ کے دیتیاں اے چیزاں بالکل نہیں کھانیاں انہاں دے قریب تک نہیں جانا اچھا جی ہن جڑیاں چیزاں ڈاکٹر نے منع کر دیتیاں نے وہ اللہ نے ساڈے تے حلال کیتیاں نے وہ سانو چنگیاں بھی بڑیاں لگدیاں نے اسی نہیں کھاندے نہ ساڈی بیوی سانو کھان دیندی ہے نہ ساڈے بچے سانو کھان دیندے نے نہ اسی آپ کھان دی کوشش کر رہے ہیں کیوں آدھا یار چلو چھٹ دینا وہاں شفا لب جائے بیماری تو نجات مل جائے اچھا ڈاکٹر جی کھانا کیے انہیں کہا میں دی بیک سائٹ سے 5 چیزاں لکھیاں نے اے لب لب کے کھانیاں جتوں لب جان ضرور کھانیاں بڑا فائدہ دیں گے انہوں نے جڑیاں لکھیاں وہ سانو چنگیاں بھی نہیں لگدیاں ملدیاں بھی مہنگیاں نے اسی پھر بھی کھانے ہاں کا دے لئی شفا مل جائے بیماری تو نجات مل جائے میرے محترم بھائیو میں یہ نہیں کہنا چاہتا کہ ڈاکٹر دی ہدایات تے عمل نہ کریا کر مگر میرا درد دل سن اوے ڈاکٹر دی من کے او چیزاں چھٹی بیٹھا ہیں جڑیاں اللہ نے تیرے تے حلال کیتیاں نے او کھانا ہیں جڑیاں تینوں چنگیاں بھی نہیں لگدیاں تے رب دی من کے قرآن کیوں نہیں پڑھدا ڈاکٹر دی منی جانا ہے تے رب دی مندا ہی نہیں ہو یا ڈاکٹر تے تینوں یقین ہے بھی اے کھاواں گا تے بچ جاواں گا جی اے نہیں کھاواں گا تے پریشان ہوواں گا ڈاکٹر تینوں کہہ دینا بھی اے کھا تینوں فائدہ دے گی اے کھا تینوں کھائیں گا نقصان ہوئے گا تے تو بڑے پرہیز کرنا ہے تے رب تینوں کہندا ہے بھی میں قرآن شفا بنائے نو پڑھدا ہی نہیں تینوں اللہ دی ذات تے یقین ہی نہیں ساری دنیا دے ڈاکٹر غلط ہو سکتے نے رب ذوالجلال دی قسم ہے میرے رب دی بات غلط نہیں ہو سکتی یہ ایسا نسخہ ہے جو اللہ نے کلایا ہے اللہ تعالیٰ فرما بینے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ
ورحمۃ للمؤمنین، قرآن شفا دا نسخہ ہے، قرآن مومنین واسطے شفا دا ذریعہ ہے۔ قرآن پڑھیا کر، میں نہیں آندا 10 پارے پڑھے گا تے شفا لبے گی، روزانہ 5 پاریاں دی تلاوت کرے گا تے شفا لبے گی۔ اے چل یار روزانہ ایک رکوع ہی پڑھ لیا کر، اے ایک رکوع دی تلاوت ہی کر لیا کر، صبح شام گولیاں بھی تے کھانا ہے، صبح شام دعائیاں بھی تے استعمال کرنا ہے۔ چل یار میڈیسن دے طور تے ہی پڑھ لیا کر، صبح ایک رکوع پڑھ، شام نو ایک رکوع پڑھ۔ اوے دنیا دے ڈاکٹر حکیماں طبیباں دیاں گلاں زمانے تے نسخے زمانہ ہے، چل یار چند دن رب دا کلایا نسخہ بھی آزما کے ویکھ، پڑھنا قرآن توجہ دے نال، پڑھنا قرآن محبت دے نال، پڑھنا قرآن عقیدت دی الفت دے نال، پڑھنا قرآن پورے یقین دے نال، ویکھ شفاواں لبدیاں کہ نہیں لبدیاں۔ اللہ اکبر۔ ایک حرف دی نیکیاں دا ملدی، نالے عزت بھی بے بہا ملدی، نالے عزت بھی بے بہا ملدی۔ قرآن شفا دا نسخہ ہے، قرآن شفا دا نسخہ ہے، نالے نسخہ اطمینان دائے۔ تورات انجیل زبور بھی پر وکھرا شان قرآن دائے۔ رب چایا ذمہ حفاظت دا، اے فیصلہ رب رحمان دائے۔ اتھے تے ہوتا ہے نا، حکیم صاحب نے ایک نسخہ محنت نے بنایا، اگلے حکیم کو پہنچیا تو انہیں 2 چیزاں بھی کٹا دیتی ہیں یا وضاحتی ہیں۔ اتھے ہوتا ہے ہر بندے نے اپنی ٹرائی مارنی ہے، اپنا ہی تجربہ کرنا ہے۔ نسخے بدل جاندے نے، 2 نمبریاں ہو جاندیاں نے، پر اے جڑا نسخہ میں تانوں دس رہا ہاں، اے دی حفاظت دی ذمہ داری رب نے آپ چکی۔ رب چایا ذمہ حفاظت دا، اے فیصلہ رب رحمان دائے۔ قرآن پاک نال تعلق جوڑو گے تانوں شفاواں لب جان گیاں، بیماریاں تو نجات مل جائے گی۔ لہذا قرآن پاک نال تعلق قائم کر لو۔ تیسرا فائدہ قرآن پاک نال تعلق جوڑن دا، قرآن پاک نال یاری لان دا تیسرا فائدہ کی ہوئے گا۔ آج لوگ کہندے نے مولانا 40 سال گزر گئے میں دعاواں کر دیاں پتہ نہیں کی گل ہے، میری دعا رب سندا ہی نہیں، ماذ اللہ ساڈی تے قبول ہی نہیں پی ہوندی۔ کئی بیبیاں بہناں کہن گیاں مولانا 20 سال گزر گئے، 10 سال گزر گئے، پتہ نہیں کی گل ہے، ساڈی دعا ہی نہیں قبول پی ہوندی۔ اللہ ساریاں دیاں سندا ہے، اللہ قبول کردا ہے، اللہ سمیع بصیر ہے، اللہ تے سینے تے چھپے رازاں نوں جاندا ہے۔ اصل دے اندر مسئلہ ہے سانوں منگن دا والی نہیں ہوندا، سانوں اللہ کو منگن دا طریقہ ہی نہیں ہوندا، سانوں منگن دا طریقہ سلیقہ نہیں۔ اسی اللہ کو منگدے بھی ہیں جا، وہ بندہ اللہ کو دعا کرے پیا تے لاکھ روپیہ چاہیے تے دعا کردا ہے کہ نہیں یا اللہ میں پریشان ہاں، لاکھ روپیہ چاہیے تے نالے خیال آیا بھی بھائی عبداللہ صاحب سے پوچھاں تے 50,000 تے لب ہی جانے۔ اللہ کہندا پھر تو ایتھے ہی تکے کھا، ڈرامے بازی کرنا ہے میرے نال، رون والا منہ مینوں وکھانا ہے، ہاتھ میرے سامنے اٹھانا ہے، دماغ تیرے چودھری پھر اونوں پوچھاں استاد عبدالرؤف نوں پوچھاں تے شاید لب جانے، بھائی شاہد نوں بھائی شعیب نوں پوچھ لواں، قاری صاحب نوں پوچھ لواں، تے اللہ کہندا تو تکے کھا، تو ذلیل ہو، پھر میرے سامنے بیٹھا ہے، میرے کو منگنا ہے تے میرا بن کے مانگ۔ یہ دنیا دے چودھری کی چیز نہیں، انہاں نوں کنے عطا کیتا ہے؟ تو میرے کو مانگ، تو میرا بندہ ہے، تو میرے کو سوال کر، پھر میری مرضی ہے میں کوئی چودھری کلاواں یا ڈائریکٹری سیٹ دے تیری چولی ہے، تو میرے کو سوال تے پورے یقین نال کریا کر۔ ایک آدھی دعا ہوندی پئی ہے، دعا دے آداب بھی نے، دعا دا طریقہ بھی ہے۔ آؤ ذرا تانوں دساں اللہ تعالیٰ کو منگن دا طریقہ کیے، کیویں رب کو سوال کرنا ہے، کیویں اللہ تعالیٰ کو منگنا ہے۔ حضرات محترم میں ایک طریقہ مختصر جہا تانوں سمجھان لگا، اگر تسی یہ طریقہ اپنا لو گے انشاءاللہ تہاڈی کوئی دعا رد نہیں کیتی جائے گی، ہر دعا قبول ہوئے گی۔ توجہ کریا جے، پتہ کی کرنا ہے، سب تو پہلے وضو بنا لینا ہے،
مصلا ڈال لینا ہے تے 2 رکعت نماز پڑھنی ہے 2 رکعت 2 نفل ادا کرنے نے صلاۃ حاجہ ضرورت دی نماز پڑھنی ہے پھر بیٹھ جانا ہے تے اپنے مالک دیاں تعریفاں کرن لگ جانا ہے اللہ سونیا تو مالک ہے تو خالق ہے تو رازق ہے تو داتا ہے تو دستگیر ہے تو غوث اعظم ہے تو لاجپال ہے تو گنج بخش ہے اللہ تو رحمان بھی ہے اللہ تو رحیم بھی ہے اللہ تو پوری کائنات دا پالنہار ہے اللہ میں تیرا بندہ تے تو میرا مالک ہے اللہ دیاں تعریفاں کری جانیاں نے جویں آندیاں نے جنیاں آندیاں نے رب دیاں تعریفاں کری جانیاں نے اللہ اکبر اللہ کون کرے انکار تیریاں شاناں دا کون کرے انکار تیریاں شاناں دا تو مالک مختار کل جہاناں دا کون کرے انکار کون کرے انکار ربا توے مخلوق وکری بنائیے کوئی تیرا باغی ہے تے کوئی شہد آئی ہے کوئی تیرا باغی ہے تے کوئی شہد آئی ہے کئیاں ساری عمر نہ نیتی کئی لب دے پھرن مسیتی شوق ازانہ دا شوق ازانہ دا کون کرے انکار تیریاں شاناں دا کون کرے انکار ربا تیری رحمت دا کوئی بھی حساب نہیں بندہ نہیں ہے تیرا جیڑا شکر گزار نہیں شکر گزار نہیں تیری رحمت دے در کھلے کوئی یاد کرے کوئی بھولے ہے فرق ایمانہ دا ہے فرق ایمانہ دا کون کرے انکار کون کرے انکار تیریاں شاناں دا کون کرے انکار پورے یقین رب کو منگیا کر جیڑے لوگی اللہ تیرے دارے اتے آندے نے جوڑیاں بھر بھر گھرانوں لی جاندے نے گھرانوں لی جاندے نے تو ڈاڈائیں لجپال اللہ تو ڈاڈائیں لجپال تو تے رکھنا ہے آپ خیال اپنے مہماناں دا تو رکھنا ہے آپ خیال اپنے مہماناں دا کون کرے انکار اللہ دیاں تعریفاں کرنیاں نے تے دوسرے نمبر تے پتہ ہے کی کرنا ہے حضور دی ذات تے درود پڑھنا ہے ضرور پڑھنا ہے مسنون پڑھنا ہے درود پڑھنا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جس دعا دی اندر میری ذات تے درود نہ پڑھیا جائے او دعا زمین و آسمان دے درمیان لٹکی رہندی ہے اللہ دے ہاں قبولیت دی شرف قبولیت نہیں نوازی جاندی لہذا درود ضرور پڑھنا ہے نبی پاک دی ذات دے درود پڑھے گا اللہ تیرے مسئلے حل کر دیں گے تے تیسرے نمبر تے پتہ ہے کی کرنا ہے اللہ دی بارگاہ دی اندر آ کے اپنے گناہاں دا اعتراف کر لینا ہے مان لینا ہے اللہ جی میں بڑا بڑا پاپی ہاں اللہ میں تیرا گناہگار بندہ ہاں اللہ میں تیرا خطا کار بندہ ہاں اللہ سونیا میرے تو بڑا گناہگار کوئی نہیں تے تیرے تو بڑا بخشنار کوئی نہیں اللہ میرے تو نیواں کوئی نہیں تے تیرے تو اونچا کوئی نہیں اللہ میرے تو گندا کوئی نہیں تے تیرے تو چنگا کوئی نہیں اللہ میں تیرا بندہ ہاں تو میرا مالک ہے مولا میں گناہاں دیاں پنڈا لے کے آ گیا تیرے دربار اندر بندہ تو گناہگار ہے تو رحمان ہے مولا بندوں پہ کرم کرنا یہ تو تیری شان ہے مولا اللہ اکبر جے تو ویکھے اپنی جے تو ویکھے میرے عیباں ولے تے کچھ نہیں میرے پلے جے تو ویکھے اپنی رحمت ولے تے بلے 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 اللہ جی میں گناہگار تے خطا کار تیرے دربار اندر آیا ہاں اللہ میں تیرا دربار چھڑ کے جاواں تے کڑے پاس جاواں
مینوں اور کوئی دربار نظر ہی نہیں آتا اللہ میں کتھے جا کے سجدے کرنے نے اللہ میں کدے کولو جا کے منگنا ہے مینوں تے تیرے علاوہ کوئی داتا نظر ہی نہیں آتا کوئی مشکل کشا تے حاجت روا نظر ہی نہیں آتا اللہ میں تیرا بندہ تے میں تیرے کول ہی منگنا ہے انج عاجزی نال منگیا کر انج انکساری نال منگیا کر انج یقین تے بھروسے نال منگیا کر تے چوتھا کام پتہ ہے کی کریا کر قرآن نال دل لایا کر قرآن نال تعلق جوڑیا کر اے مسلم شریف دی حدیث ہے سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی فرماتے ہیں ایک دن نبی پاک نے فرمایا صحابہ آج میرے کو او فرشتہ آیا ہے جیڑا زمین تے پہلے کدی نہیں آیا او آسمان دا دروازہ کھلیا جیڑا پہلے کدی نہیں کھلیا فرشتہ مینوں سلام کرن آیا ہے تے آ کے کہندا سونیو میں اللہ کو تواڈے واسطے دو تحفے لے کے آیا ہاں دو نور لے کے آیا کیڑے کیڑے فرمایا ایک سورۃ الفاتحہ لے کے آیا ہاں تے دوسرا سورۃ البقرہ دیاں دو آخری آیتاں لے کے آیا ہاں تے سونیو اپنی امت دے لوگاں نوں دس چھڈو نا جیڑا بندہ سورۃ البقرہ دیاں دو آخری آیتاں پڑھ کے پھر رب کول جو منگے گا اللہ عطا کر چھڈے گا اللہ اس بندے نو خالی نہیں موڑدا جیڑا بندہ قرآن پڑھ کے رب کولوں منگدا ہے تلاوت کر کے رب کولوں منگدا ہے ول سکھ اللہ تعالی کولوں منگن دا سورۃ البقرہ دیاں دو آخری آیتاں پڑھیا کر پھر رب کولوں منگیا کر جو چاہیے اللہ کو سوال کریا کر عرشاں والا کسے نو بھی خالی موڑدا نہیں عرشاں والا کسے نو بھی خالی موڑدا نہیں دل بندیاں دے رکھ لیندا اے توڑدا نہیں عرشاں والا کسے نو بھی خالی موڑدا نہیں میں کئی واری آزمایا میں کئی واری آزمایا جد مشکل ویلا آیا جد مشکل ویلا آیا اس دم اللہ بندے نو تنہا چھوڑ دا نہیں عرشاں والا کسے نو بھی خالی موڑ دا نہیں عرشاں کوئی حد نہیں رب دے کرم دی اونوں فکر ہے ساڈے بھرم دی اونوں فکر ہے ساڈے بھرم دی ایویں ٹینشن نہ لے جایا کر میرے نال او زیادتی ہو گئی او حادثہ ہو گیا میرا ہی گھر لبا ہے میرے نال میرے ہی نقصان ہونے نے میرے نال ہی انج ہونا ہے سوچیا کر اللہ نے چھوٹا نقصان دے کے بڑے تو بچا لیا سوچیا کر اللہ نے دا نعمت بدل دے گا آج میں پڑھ رہا سی بنی اسرائیل کی ایک روایت حضرت داؤد علیہ السلام دے کول ایک بی بی آئی بیوہ عورت او دے چھوٹے چھوٹے بچے نے بچیاں نے کہندی ہے جناب داؤد علیہ السلام اللہ تعالیٰ کسی اپنے بندے نال ظلم کر دے انہوں نے کہا نا اللہ نہیں اپنے بندے نال ظلم کہندی میرے نال اللہ نے ظلم کیتا ہے معاذ اللہ فرمایا کی ظلم ہوا کہندی میرا خاوند فوت ہو گیا اے زیادتی ہوئی اس تو بعد میں مزدوری کرنیاں چرخہ کتنیاں او سوت کت کے جڑا میں لے کے جانیاں میں بیچنیاں بازار اندر تے بچیاں دی روزی پوری ہوندی ہے میں لے کے جا رہی سی ایک لال رنگ دی گٹھ دے اندر کپڑے اندر لپیٹ کے بن کے لے جا رہی سی بہت بڑا ایک پرندہ آیا اونے میرے کو گٹھ چھینی تے اڑ گیا میرا تے میری تے مہینے پر دی کمائی گئی بچیاں نو کی کھواواں میرے نال ظلم نہیں حضرت داؤد علیہ السلام فرماندے نے نہیں پریشان نہ ہو ظلم نہیں ہے اللہ ایدہ کوئی نعمت بدل دے گا تیرا اجی بی بی ایتھے ہی بیٹھی ہے دربار تے دستک ہوئی ہے جی کچھ لوگ آئے نے تاجر تو انہوں ملنا چاہتے اندر آگئے 10 بندے تاجر تجارت کرنا رہے داؤد علیہ السلام نو کہن لگے جناب حضرت داؤد علیہ السلام ساڑھے کل ہر بندے کل 100 دینار ہے تے اسی صدقہ کرنا ہے دسو کتھے کریں داؤد علیہ السلام فرمان لگے اچھا اے صدقہ تسی کیوں کرنا ہے صدقہ مسئلہ کی بنے کہندے نے اسی
دریا اندر یا سمندر دے اندر جا رہے سی تجارتی سامان لے کے تے ساڈی جڑی کشتی سی اندر شیٹ او دے اندر ایک سوراخ ہویا تے پانی وچ آن لگ پیا اسی درمیان اندر سی اسی ڈر گئے کی کران گے کیویں بچاں گے ساڈے کول ایسی کوئی چیز ہی نہیں جے نال اونوں بند کریے کی کریے بڑے پریشان ہوئے موت دے منہ چلے گئے اسی پھر نیت کیتی کہ اللہ تعالیٰ اگر سانو اس معاملے کو بچا لے گا ہر بندہ 100 دینار اللہ دے راستے صدقہ کرے گا خرچ کرے گا اچانک ایک پرندہ آیا او دے ایک گٹھڑی او دی پنجے دے اندر سوت بھریا ہویا او دے اندر اونے سٹیا اسی او جلدی نال سمیٹیا او دے نال اسی او دے سوراخ نوں کور کیتا پانی نوں چٹیا اسی خیریت نال پہنچ گئے تے اسی سوچیا تانوں آ کے دسنے ہیں جتھے جتھے دینے نے تسی خرچ کرو تے داؤد علیہ السلام بی بی نوں بلا کے کہندے نے ہن دس اللہ نے تیرے نال ظلم کیتا تو جاندی سی تجارت کرن واسطے چند روپیاں واسطے اللہ تعالی نے 10 تاجر کلائے نہیں جنہاں دے ہاتھ 100 دینار کھڑے ہوئے لے جا سارے کا اے نہ سوچیا کر میرے نال اے ہو گیا پتہ نہیں کی ہو گیا میری دعا ہی نہیں سنی جاندی بعض دفعہ اللہ تعالی اپنے بندے نوں فوراً عطا کر دیندے بعض دفعہ ایسا ہوتا ہے کہ بندہ لاکھ دا سوال کر رہا ہے پر اللہ نوں پتہ ہے کہ آنے والے دن چندا کروڑ دا نقصان ہونا ہے اللہ لاکھ نہیں دیندے مگر کروڑ دے نقصان تو بھی بچا دیندے تے بعض دفعہ اللہ بندے دی دعا نوں نیکی دا پیکٹ ہی بنا دیندے دنیا تے دیندے ہی نہیں قیامت والے دنوں دے نام اللہ نوں پتہ ہے میرے بندے دیاں نیکیاں تھوڑیاں نے اللہ انہاں دعاواں نوں نیکیاں بنا کے اودے نامہ مال وچ رکھ دین گے آقا فرماندے نے قیامت والے دن بندے کہن گے کاش میری کوئی دعا قبول نہ ہوندی اج ساریاں مینوں نیکیاں دے بدلے وچ مل جان لہذا پریشان نہ ہویا کر توجہ کریا جے غور کریا جے اللہ اکبر نبی پاک علیہ السلام دی ذات پہ درود پڑھنا ہے اور جناب گناہاں دی معافی منگنی ہے سورۃ البقرہ کی آخری آیت پڑھ کے رب کو منگنیاں نے منگنا ہے کہ اللہ تعالیٰ کدی خالی نہیں موڑے گا قرآن نال تعلق جوڑن دا تیسرا فائدہ اے وے دعاواں رد نہیں کیتیاں جان گیاں چوتھا فائدہ تے آخری باتاں حضرات محترم توجہ کریا جے غور کریا جے میرے سمیت تسی جننے آئے ہو اسی سارے چاہنے ہاں اللہ سانو عزت عطا کر دے وے شہرت عطا کر دے وے سانو مقام و مرتبہ لب جائے اوے بھائیو عزت چاہی دیئے قرآن نال یاری لا لو مقام چاہی دائے قرآن نال یاری لا لو اللہ دی قسم ہے قرآن والیاں دی بڑی عزت جے دین والیاں دی بڑی عزت جے دین والیاں دا بڑا وقار جے قرآن پاک نال تعلق جوڑو آقا فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلمہ صحیح بخاری دی روایت ہے آقا فرماندے نے لوگوں تو آٹے وچوں خیر والے بندے یعنی نیکی والے بھلائی والے شان و شوکت والے عزت والے بندے کون نے میرے نبی گڈیاں والیاں دی گل نہیں کیتی کوٹھیاں والیاں دی گل نہیں کیتی پیسیاں والیاں دی گل نہیں کیتی کناں دی کیتی خیرکم من تعلم القرآن وعلمہ اللہ اکبر خیر والے او نے جڑے قرآن پڑھن والے خیر والے او نے جڑے قرآن پڑھان والے قرآن سکھن والے قرآن سکھان والے اے جڑے بچے قرآن پاک پڑھتے ہیں اے جڑے استاد کرام قرآن پڑھاتے ہیں اے خیر والے نے اے عزت شان والے لوگ نے تسی بھی قرآن پڑھاؤ تسی بھی دین پڑھاؤ اپنے بچیاں نو عزت لبے گی وقار لبے گا اے مغرب والیاں دی سازش جے ایویں انہاں لوگاں دے دماغ بھرے نے نہیں جی مولوی نو منڈے نو بنانا مولوی بناواں گے تے کی کرے گا حافظ بنا کے کی کرنا ہے مولوی بنا کے کوئی منڈا بھوکا مارنا ہے اچھا یہ ایڈی وڈی غلط بیانی ہے اگر مولوی نہیں بنانا مولوی بنا کے بھوکا مر کدی مولوی بھوکا مر دیا تو دیکھیا تسی اے سیلاب ہے نا تواڈے پورے پاکستان وچ مولوی کھواندے پھردے سن لوکاں مولوی نہیں بھوکا مردا بھاواں جنگل وچ بیٹھ جائے قرآن والا بندہ جنگل وچ بیٹھ جائے اللہ انہوں بھوکا نہیں مرن دیندا ایمان ہونا چاہیے اگر مولوی بنا کے بھوکا اچھا 2 نمبر بھی بڑے نے لوگ ایک پاسے کہندے نے مولوی نہیں بنانا مولوی بنا کے بھوکا مارنا تو دوسرے پاسے کہندے نے مدنی دی گڈی چیک کر انہاں سوٹ بوٹ ویکھ کڑیاں ٹوپیاں میچگاں ہیں تے تسی بھی پڑھاؤ بھائی تسی بھی بیٹیاں نوں حافظ بناؤ عالم بناؤ قاری بناؤ تہاڈے پتر بھی میچگاں کرن سونیاں گڈیاں سونے سوٹ
ایک پاسے کہندے ہو مولوی بنا کے بھوکا مارنا ہے، ادو کہندے ہو مولوی کھاندے ہی بڑا کمال نہیں۔ آخے نہیں جی اسی منڈے نو انجینئر بنانا ہے، اسی منڈے نو برگیڈیئر بنانا ہے، علاقہ مجسٹریٹ بنانا ہے، اسی ڈی ایس پی بنانا ہے، اینو اسی جنرل کرنل بنانا ہے۔ تے کی گل ہے حافظ قرآن نہیں بن سکتا علاقہ مجسٹریٹ، یا قاری قرآن نہیں بن سکتا ڈی سی، اللہ اکبر کیوں نہیں بن سکتا؟ بن سکتا ہے۔ ہن تے تسی کہہ ہی نہیں سکتے تہاڈے ملک دا جرنیل ہی حافظ قرآن ہے، اللہ اکبر فوج دا سپاہ سالار ہی حافظ قرآن ہے۔ لہذا حضرات محترم دین نو ترجیح دیا کرو، قرآن پاک نال جوڑو اپنی اولاداں نو، عزت لبے گی، شان لبے گا، مقام لبے گا۔ آخر نہیں جی مولوی دی عزت ہی کوئی نہیں ہوندی، تسی ویکھی نہیں، تسی مغرب والے نو ویکھے آئے۔ آؤ تانوں میں اج مولوی دی عزت وکھاواں، عالم دین دی عزت وکھاواں تے ساتھے جے لفظاں وچ وکھاواں۔ اے تہاڈی مسجد ہے، ایتھے عشاء دی اذان ہو چکی ہے، مثال دین لگا واں، بندے نماز دے انتظار اندر نے۔ اے تہاڈی کلونی دے جناب جتنے رئیس لوگ نے، تہاڈی کلونی دے جننے چودھری لوگ نے، سارے آ گئے مسجد نماز پڑھن واسطے۔ حضرات محترم انج سمجھو تہاڈے علاقے دے ایم پی اے صاحب، ایم این اے صاحب بھی آ گئے نے، انج سمجھو چلو انج کرو نا یار، تہاڈے وزیر اعظم صاحب بھی آ گئے نماز پڑھن واسطے، کھڑے ہوئے نے۔ ہاں جی چوری جی وزیر صاحب کی دا انتظار ہے، اخے حافظ جی آن والے نے، قاری صاحب آن والے نے۔ اچھا جی انہاں دے انتظار ہے جی، انہاں پیچھے نماز پڑھنی ہے۔ او حافظ صاحب آگے مسجد دی اندر، پاویں کالے رنگ والا ہے تے پاویں ہمارے جے گھر والا ہے، آ گیا، یہ سارے لائن وچ کھڑے ہو گئے۔ حافظ صاحب مصلی رسول تے آ گئے، اس صف اندر بیٹھ گئے۔ حافظ قرآن ممبر رسول تے آ گیا ہے۔ اوے دنیا ممبری نو روئی جاندی ہے، اینو اللہ نبی دا ممبر دے چھڈیا ہے۔ اگے مولوی دی عزت کوئی نہیں ہوتی، اے سارے کھڑے نہیں پیچھے تے مولوی صاحب مصلی رسول تے۔ ہن ایتھے قاری صاحب تے ماشاءاللہ مصلی تے کھلو جان تے پہلی رکعت وچ سورہ بقرہ پڑھن تے تانوں لگے پتہ مولوی دی عزت ہوندی ہے کہ نہیں۔ پہلی رکعت تے 2.5 پارے پڑھ دے نا تے تسی کدی سجی لات تے پار دیو تے کدی کھبی لات تے بھی اج مولوی مارے گا تے تانوں پتہ لگے مولوی دی عزت ہوندی ہے کہ نہیں۔ ہن ایندے تو اگے جاؤ کھپلا، اے کھڑا قیام اندر تسی رکوع جاؤ کھا، فرمایا اے دے تو اگے نہیں ہو بدنا، اگے ودیا تے تیری شکل بدل چھڈاں گا۔ اے عالم دین دی عزت ہی، اے قاری قرآن دی عزت ہے۔ وکھری گل ہے تہاڈا معاشرہ نہ سمجھے، مگر اللہ نے انہوں بڑی عزت دیتی ہے، انہوں مصلی رسول دیتا ہے اللہ نے۔ اخی مولوی دی عزت نہیں ہوندی، قرآن پڑھ رہا ہے، نماز پڑھا رہا ہے، نماز پڑھاتا پڑھاتا سجدے چلا گیا ہے۔ اے حافظ صاحب دا سر سجدے والی جگہ تے پیر پیچھے نے انج کر کے تے پیراں دے پیچھے کون ہے؟ تہاڈا وزیر اعظم۔ پیراں دے پیچھے کون ہے؟ تہاڈا جناب وزیر، تہاڈا مشیر، تہاڈا ایم این اے، تہاڈا ایم پی اے، تہاڈے چودھری، تہاڈے وڈیرے۔ اللہ فرماتے نے اٹھ مغرب والیا، جڑا نے مولوی دی عزت ہی کوئی نہیں، قرآن والے دی عزت ہی کوئی نہیں، ویکھ اٹھ کے میں دے پیراں دے پیچھے سوا چھڈے نہیں دنیا والے، دس نہ اٹھ کے عزت والا کون ہے، شان والا کون ہے؟ حافظ قرآن دی بڑی شان ہے، عالم دین دی بڑی شان ہے۔ اللہ دی قسم لوگو اگر دین والے دی شان نہیں، قرآن والے دی شان نہیں، پھر کسے دی عزت نہیں، پھر کسے دا مقام نہیں۔ آخے نہیں نہیں، اے جڑے بچے مدرسے دی اندر پڑھ دے نے، انہاں دا پروٹوکول ہی کوئی نہیں ہوندا۔ فلاں چودھری دا پتر جاندا ہی کالج، او جناب فارچونر تے جاندا ہے، فلاں چودھری دا پتر جاندا ہے کالج، او جناب لائن کروزر تے جاندا ہے، فلاں دی بیٹی جاندی ہے یونیورسٹی، او جناب بی ایم ڈبلیو تے جاندی ہے۔ اے جڑے نے اے گھروں وضو بنا کے پیدل ہی مسجد چاندے پے ہوندے نے، انہاں دا پروٹوکول ہی کوئی نہیں۔ تو ویکھیا نہیں انہاں دا پروٹوکول؟ میں تینوں فیصلہ آبادی پروٹوکول وکھاواں انہاں بچیاں دا۔ حضرات محترم بچہ گھروں نکلیا، بیٹا کدھر جا رہا ہے؟ آندا جی میں یونیورسٹی جا رہا ہاں۔ کدھر تے جانے؟ آندا او فارچونر میری کھڑی ہوئی ہے۔ اچھا پتر تو کتے جانا ہے؟ کہن لگی بیٹی، کہن لگی میں جناب یونیورسٹی جانا ہے۔ کدے جانا ہے؟ کہن لگی او بی ایم ڈبلیو کھڑی ہوئی ہے۔ تو پتر کتے جانا ہے؟ میں سکول جانا ہے۔ کی ہے تیرے واسطے؟ آندا میرے واسطے ہونڈا سویک کھڑی ہوئی ہے۔ اچھا اے بچہ گھروں نکلیا ہے، بیٹا کتے جانا ہے؟ میں فلاں مسجد دے اندر قرآن پڑھنے واسطے جانا ہے، میں جامعہ سلفیہ دین پڑھنے واسطے جانا ہے۔ اچھا بیٹا کس چیز سے جانا ہے؟ آدھا کوئی گل نہیں، قریب ہے، میں پیدل ہی چلا جانا ہے۔ لے تیرا پروٹوکول ہی کوئی نہیں، رک ذرا میں تینوں
پروٹوکول وکھاواں ایک گیا تے لینڈ لائن کرو دے اندر دوجا گیا تے بی ایم ڈبلیو دی اندر تیجا گیا تے جناب کسی دنیا دی مختلف گڈی دی اندر کوئی جناب اللہ اکبر جی اللہ اندر گیا ہے کوئی جناب ہونڈا سویک اندر گیا ہے اے قرآن پڑھنے والا جا رہا ہے انہیں کیرے تے جانا ہے ہن تانوں وکھان نواں انہیں جناب حضرات محترم گڈیاں تے شاش نہیں جانا انہیں پتہ ہے کس چیز سے جانا ہے ایک گھروں باہر نکلی آئے اے اللہ دی رحمت دے فرشتے آ گئے نے انہیں نہ دے تھل پیرا تھلے آ کے پر وشا دیتے نے وہ آدھا تو زمین تے چل کے نہیں جانا ساڑھے پرا تے سوار ہو کے جانا ہے 10 مینو کی دا پروٹوکول زیادہ ہے گڈی والے دا جڑا فرشتیاں دے پرا تے سوار ہویا ہے اے دا پروٹوکول بہتا یا گڈی والے دا بہتا ہے کالج جان والا ماں دعاواں دے رہی ہے ابو دعاواں دے رہی ہے کامیابی دیاں اے بچہ مدرسے جان والا اینو ماپے تے دعاواں دین دے ہی نے اللہ دی قسم سمندر دیاں مچھلیاں بھی دعاواں دے رہی نے سمندری مخلوقاں بھی دعاواں دے رہی نے اللہ سونیا اے دین دے رستے تے چلے آئے اے جنت دے رستے تے چلے آئے اینو کامیابیاں تا کر دے لہذا کدی نہ سوچی کہ انہاں دی عزت کوئی نہیں پروٹوکول کوئی نہیں مقام کوئی نہیں عزت ہے ہی دین والیاں دی مقام ہے ہی دین والیاں دا شان ہے ہی قرآن والیاں دی لہذا او قرآن پاک دے قریب آ جو قرآن پاک نال یاریاں لا لو قرآن پاک نال تعلق جوڑ لو مار جانا جے دنیا چھڑ کے چلیاں جانا جے اوے اپنیاں کوٹھیاں دا خیال کرن والیا گڈیاں تے اپنیاں زمیناں پیڑیاں دا خیال کرن والیا اپنی اولاد نو دیندار بنا کے جانا تو مار گیا تے تیریاں گڈیاں تے کوٹھیاں تے بلڈنگاں تیرے کام نہیں آنیاں اے جڑے قرآن پڑھنے والے بچے تیرے واسطے صدقہ جاریہ بن جان گے اے دین پڑھنے والی تیری اولاد تیرے واسطے آخرت دی کمائی دا ذریعہ بن جائے گی انہوں دین والا بنا کے جا انج دا لوارث ہو کے نام مریوں میری سونیا میری ماں بہن کہ تم مار جائے تے تیرے بچے نو نماز جنازہ دی دعا ہی کوئی نہ آوے تم مار جائے تے تیری مغفرت دا سوال کرن دا تیرے پتر نو والی کوئی نہ آندا ہوے اللہ اکبر لہذا دین